اک منٹ بھائی، ماں جی دا ایکسیڈنٹ ہویا صرف، تے نال سول ہاسپٹل کرن دی مہربانی۔ گڈی نوں اسی فون کیتا 1122 نوں، اوہ لیٹ ہو گئے۔ آ جاندے، اسی ذرا جلدی جانا تے اسی لے۔ سر، ماواں سب دی سانجھیاں ہوندیاں۔ ہائے انسانیت لٹ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ماشاءاللہ، اج بیگم صاحبہ کلیجی بنان لگی اے، کلیجی پوٹا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردے آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ اج دا ولاگ جی سٹارٹ کرن توں پہلے، کل جیہڑی اوہ موٹر سائیکل جیہڑے بچے دی چوری ہوئی سی نا، اوہناں دے گھروں فون آیا تے کہ بھائی تسی آ جاؤ تے آپاں تھانے جانا، تھانے جا کے جیہڑی نا رپورٹ لکھوانی اے۔ تے میں کہیا جی ٹھیک اے، میں حاضر ہاں۔ تے میں ہن چلیا واں ادھر تھانے، تے بیگم صاحبہ کہندی کہ میں تہاڈے آن تک نا کپڑے سٹارٹ کر لینی آ دھون والے۔ کپڑے سارے گندے ہوئے ہوئے آ، سارے دھون والے۔ کیونکہ میرا وی اک ادھا سوٹ ہی ہے پان والا پچھے۔ میں کہیا بلکہ ایہی سوٹ اے میرا، ہور کپڑے دھوتے ہوئے ہے ہی نہیں میرے، ہے نا؟ ہن دھپ نکلی اے نا، تے اس لئی میں کہیا چل مشین لا کے میں۔ کچہری اسی پہنچے ہاں تے اج ہیگا سی اتوار، تے اسی سوچیا کہ شاید اج تے چھٹی ہونی ہیگی، کیونکہ بندہ بندہ ملنا کوئی نہیں ہیگا کہ کوئی جیہدے کول درخواست لکھوانی۔ لیکن دیکھو سارا کچھ بند پیا، کوئی کچہری وچ لکھن والا نہیں بیٹھا۔ صرف اک بھائی بیٹھے سی، اسی اوہناں نوں کہیا بھئی نا سانوں درخواست لکھ دیو، ساڈی موٹر سائیکل چوری ہوئی اے۔ تے کہندے ٹھیک اے، اسی لکھ دینے آں، توکل بر خدا۔ اسی درخواست اس واسطے لکھا رہے ہاں کہ کل نوں اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے کہ اس موٹر سائیکل تے کوئی چوری ہو جاندی نا، تے پولیس والیاں نوں اسی کہواں گے کہ اسی درخواست لکھوان گئے ہاں، ساڈے کول انجن نمبر 71، 962271۔ تھانے وچ اسی جی ہن آئے آں، اسی ایتھے فرنٹ ڈیسک تے اپنی درخواست جمع کراواں گے۔ ایہہ جی فرنٹ ڈیسک دا دفتر اے، ایتھے اسی درخواست جمع کرانی اے۔ فی الحال اوہ ہن ہین نہیں، اگے پچھے ہین تے آ جانے آں تے اسی ایتھے بہہ کے اوہناں دا اونی دیر ویٹ کرنے آں۔ الحمدللہ جی، درخواست اسی لکھا لئی اے فرنٹ ڈیسک تے۔ ایہہ سانوں اوہناں نے رسید دے دتی اے تے کہندے نے تہاڈے نال جیہڑا نا فلاں ASI اے صاحب نے، اوہ رابطہ کرن گے تے فیر تہانوں اگے FIR وی تہاڈی کٹی جائے گی۔ تھانے اسی رپورٹ لکھا کے آ رہے سی، رستے دے وچ جیہڑا نا اماں جی ہوراں نے، اوہناں دا ایکسیڈنٹ ہو گیا موٹر سائیکل تے۔ میں آ کے دیکھیا بھئی 1122 تے کال کیتی اے، اوہ ہن آ رہے نیں کہ اماں جی ہوراں نوں لے کے جان گے، اللہ معاف کرے۔ ایہہ نال ہی اگے چوک دے وچ ہی اپنے ہیگا اوہ، پتہ نہیں دیکھیا کہ 2 منٹ ہی پہنچ گیا۔ اک منٹ بھائی، اک منٹ۔ ایہہ بزرگ دا ایکسیڈنٹ ہویا، ماں جی دا ایکسیڈنٹ ہویا، صرف سامنے سول ہاسپٹل اے۔ ایہہ سڑک دے اُتے ہی سول ہاسپٹل اے سامنے، ادھر کر کے نال ہی، بالکل سڑک دے نال سول ہاسپٹل۔ کرن دی مہربانی۔ گڈی نوں اسی فون کیتا 1۔ آ جاندے، اسی ذرا جلدی جانا تے اسی لے۔ سر، ماواں سب دی سانجھیاں ہوندیاں۔ نکل گیا۔ ایتھے اماں جی نوں پا دیو۔ اماں جی نوں پچھ لو پانی شانی، ڈاکٹر نال گل کر کے پانی پلا دیں۔ لو جی، دیکھو لوگ اینے، چلو چلیے۔ لوگ اس طرح کہ اماں جی سٹ لگی، گڈی والے میں روکیا تے اوہنے وی کہیا بھئی مینوں جلدی اے تے میں نہیں جا سکدا۔ فیر میں کہیا چل موٹر سائیکل ہیگی، اماں نوں بٹھا کے بھائی نوں کہیا، میں کہیا چلو لے چلے آپاں اکٹھے، فیر اسی لے کے آئے۔ اللہ تعالیٰ اماں نوں صحت دیوے۔ تے میں بھائی ہوراں دے موٹر سائیکل دی چابی حوالے کر لواں۔ شکر الحمدللہ خیریت نال اماں جی نوں اور اماں جی دے جیہڑے بیٹے سی اوہناں نوں میں ہاسپٹل چھڈ کے، اوہناں کولوں اجازت لئی، لے کے فیر میں آیا سبزی دی دکان تے، اوتھوں کوئی سودا سودا لیا، کوئی میدہ لیا، کوئی افطاری واسطے کوئی تھوڑا جیہا فروٹ لیا۔ تے بیگم واسطے میں اج اک ایسی چیز لئی اے جیہڑی بڑی شوق نال کھاندی اے، تے بیگم نوں جا کے سرپرائز دینے آں کہ کی لیا۔ آہ دیکھو، ایہہ سبزی، ایہہ بیگم دا سرپرائز ایہدے وچ اے، تے ایہہ میدہ تے ایہہ ساڈا فروٹ۔ بیگم صاحبہ نے دروازہ کھولیا تے بیگم واسطے اک سرپرائز لے کے آیا۔ ہن سوچ کی لے کے آیا؟ چاکلیٹ والی کلفی۔ چاکلیٹ والی کلفی؟ تینوں اوہی خواب آنے نیں جیہڑی چاکلیٹ والی کلفی۔ واہ وی واہ، لگ جاندا پتہ اج توں۔ تے خربوزہ۔ نہیں۔ مینوں نظر آ گیا۔ اوہ تاں میں لے آیا، ہور وی کوئی چیز اے۔ چکن۔ لاگے لاگے پہنچی ایں توں۔ کلیجی۔ بیگم واسطے میں کلیجی لے کے آیا تے بیگم نے بجھ لیا۔ بیگم صاحب نوں میں کہہ تا سامان لے تے بیگم کہندی اے کہ عمران، اس واری اینے کپڑے ہو گئے نیں، دھونے مینوں بہت اوکھے لگ رہے نیں۔ تے کپڑے وی ساڈے دیکھو بارشاں والے۔ کی ہویا؟ میں کہیا پہلے مستری لگے رہے سی، کم شم کردے، مکان بناندے رہے۔ ہاں۔ ایتھے چاہ چوہ بنا دینی سی۔ تے اوس توں بعد بارشاں شروع ہو گئیاں، ایسے دھوتیاں نئیں گئیاں اینی زیادہ۔ واہ بھئی واہ، بیگم صاحبہ نے، بیگم ایہہ جوڑ دینیاں سی، برتن کڈھ دتے باہر۔ جیہڑے میرے ضرورت دا برتن میں سارے ایتھے رکھ لئے، ٹھیک ہو گیا۔ اچھا۔ ٹیبل جیہڑا وا آپاں باہر لانا، بالن جیہڑا سیگا استعمال دا وا، اوہ میں اینا کو باہر رکھیا، کیونکہ فیر بار بار چک کے نا اندر رکھنا پیندا، موسم خراب ہو جاندا رات نوں۔ ہاں، 3 تریک دی بارش دسی اوہناں نے ویسے۔ اچھا۔ ہاں۔ تے باقی جیہڑا وا نا سامان جنا ضرورت دا نا، اوہ رکھ لیا وا۔ باقی ایہہ پانی پتیلے چ پا کے رکھ لیا آلو بوائل کرن واسطے۔ چلو۔ چلھے دی سواہ۔ الحمدللہ سموسیاں دا میں آٹا جیہڑا نا گن کے رکھ دتا وا تاکہ اچھے طریقے نال ہو جائے گا سیٹ۔ تے دوسرے نمبر تے ہن میں بنان لگی آں، روٹیاں واسطے آٹا گنن لگی آں، کیونکہ شام نوں فیر نا ٹائم نئیں لگدا ہیگا، اس لئی آٹا گنیا پیا ہووگا ہر چیز تے تیار۔ اگے نا اسی نا روزے توں بعد جا کے روٹی کھائی دی ہوندی سی تے اج نا اسی روزے دے ٹائم کھانی آ۔ تے میں کہیا ایسے ٹائم افطاری توں پہلے پہلے نا سارا سامان جیہڑا تیار ہو جائے۔ ہانڈی روٹی وی تے سموسیاں دا سامان وی نا تیار ہو جائے افطاری توں پہلے پہلے۔ دیکھیا تسی، بیگم صاحبہ اج میزائل دی طرح چل رہی اے، میزائل جس طرح چلدا اے سپیڈ وچ۔ آٹا ہر چیز، کہندی کہ میں اج افطاری توں پہلے پہلے ہر چیز تیار کرنی۔ کل اسی سموسے پکوڑے تھوڑے جیہے، یعنی کہ افطاری ہو گئی سی تے ادھے کو سموسے پکوڑے کڈھے سی تے بیگم کہندی کہ اج سارا کچھ پہلے ہی کڈھ لینا۔ میں کہیا ٹھیک اے جی۔ میدہ تے آٹا جیہڑا نا میں گن کے رکھ دتا وا تے ہن میں نا ہانڈی بنانی آ تے ہانڈی بنان واسطے میں سارا سامان رکھ لیا، مصالحے وی رکھ لئے، ہانڈی وی رکھ لئی تے دوسرا کلیجی وی دھو کے رکھ لئی۔ ہن رہ گیا سبزی جیہڑی، اوہ میں چھل کے مصالحہ تے کٹن والا رہ گیا۔ ہن ایہنوں میں کٹ کے تے اپنی ہانڈی بنانی اے تے اج میری فیورٹ بنن لگی آ کلیجی پوٹا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کلیجی پوٹا، کیا بات! کلیجی میری پسند اے، پوٹا عمران پسند اے۔ اگ نا پہلے بلدی پئی سی، کیونکہ آلو میں نے پہلے بوائل کیتے سیگے تے ہن نا اگ فیر بجھ گئی، اس لئی میں لکڑیاں دوبارہ لائیاں وا تے نال نال میں ہن چمڑے دے نال اگ بالوں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ چمڑا نئیں بیگم صاحبہ، ایہہ ریکسین اے جتیاں دی، ٹوٹے ٹوٹے ہیگے۔ ایہنوں پیروال دے چمڑے کہندی۔ ہاں، پیروال دے۔ ہائے ماشاءاللہ، بیگم صاحبہ نے ہانڈی اتے رکھ دتی۔ جیہڑی اے میں تھوڑی دیر پہلے رکھی اے، کیونکہ نا ایہہ اچھے طریقے نال گرم ہو جاندی نا، فیر جلدی نا گھے گرم ہو جاندا، مصالحہ جلدی بندا۔ اگر ایداں پا داں تے فیر مصالحہ نئیں بن سکدا چھیتی۔ دیر نال۔ سٹیل دے برتن ہوندے، پتل دے، سلور دے، اوہ ہور سلور، اوہناں چ ہور سسٹم ہوندا۔ ذائقہ جیہڑا مٹی دی ہانڈی چ ہوندا وا۔ آہ ہے، ذائقہ واقعی مٹی دی ہانڈی چ۔ تے نالے میں کلیجی پوٹا بنانا نا، تے دہی توں بغیر سواد نئیں آندا ہیگا، تے تسی دہی لیا کے دیو مینوں۔ ہاں، دہی لیا کے۔ مصالحہ بھندی، جلدی نال لیاؤ۔ اچھا جی۔ ہاں جی۔ معاملات یعنی کہ کٹھن جو ہیں وہ آپ نے سیدھے کرنے ہیں معاملات۔ اک دم بیسٹ۔ کدھر گیا ہویا سی؟ پہلے اس طرح کر، 50 روپے دا دہی دے۔ 50 روپے دا دہی؟ ہاں۔ بیگم صاحبہ، دہی تیری آ گئی۔ ہن پتہ لگ جاندا تیری ہانڈی کنی کمال دی پکدی اے، کیونکہ جیہڑی تیری پسندیدہ چیز ہوندی نا، اوہ توں شوق نال پکانی اے۔ اچھا، اک گل دساں تہانوں، بار بار چکر لان دا شوق آ روزے دے وچ؟ کی ہویا؟ میں تہانوں پانی کہیا سی، گھنٹہ پہلے کہیا سی، تسی کلا دہی لے کے آئے بس۔ او شٹ یار، پانی تے مینوں یاد نئیں رہیا۔ جلدی نال لے کے آ، میں ہانڈی اپر رکھی ہوئی اے۔ اچھا جی، ٹھیک اے، لے آؤنے آں پانی چپ کر کے، کی کر سکنے آں ہن اگے۔ آہ دیکھو، کین ساڈی بالکل ویہلی۔ جیویں روزے چ بندہ ویہلا ہو جاندا نا، ایداں ہی کین ویہلی ہوندی۔ کین نوں میں پھڑ کے تاں کھڑا، جے میں چھڈاں نا تے پانی جیہڑا نا، اوہ باہر گرن لگ جاندا۔ اس واسطے میں کہیا ایہنوں پھڑ کے کھڑنے آں۔ ہاں جی بیگم صاحبہ، پانی آ گیا تے توں کتھے پہنچی ایں؟ مصالحہ مسولہ بن گیا ہانڈی واسطے؟ ہانڈی دا مصالحہ کٹیا پیا وا، بس بھننا وا۔ تے آہ بنا رہی اے سموسیاں واسطے۔ اچھا اچھا، سموسیاں واسطے، ویری گڈ، اچھا ہو گیا۔ نال نال انج کیتی رکھنا تاکہ اج افطاری ٹائم آپاں روٹی کھا رہے ہونا، ٹھیک اے نا؟ جدوں دا رمضان شروع ہویا، آپاں روٹی افطاری ٹائم کھائی نئیں اے۔ یا رات نوں 9 بجے کھانی یا 10 بجے کھانی۔ اج جلدی کھا لواں۔ ادرک، لہسن تے ہریاں مرچاں، ٹماٹر، ایہہ تنے چیزاں نا مکس کر کے تے فیر میں کٹ کے تے وچ پا دتی۔ پیاز میرے براؤن ہو گئے سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی بیگم صاحبہ، دہی سارا پانا وچ؟ ہاں جی۔ اچھا، واقعی سارا پانا؟ ہاں جی۔ ٹھیک اے جی۔ رکھیا وا صرف لسی واسطے۔ اچھا، ایہہ لسی واسطے رکھیا تے ایہہ پان لگی ایں؟ ہاں جی۔ چلو جی، پاؤ فیر، بسم اللہ، اللہ یاد کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ماشاءاللہ، اج بیگم صاحبہ کلیجی بنان لگی اے، کلیجی پوٹا، تے مزے والا لگدا بنائے گی۔ سبحان اللہ، کیا رنگت اے، ہیں؟ موسم جیہڑا اے نا ماشاءاللہ بہت پیارا اے، دھپ بڑی تیز نکلی اے، آسمان جیہڑا اے نا بالکل صاف اے۔ اج تھوڑے تھوڑے وائٹ بدل نیں، اک ایہہ کھڑے وا تے دوجے ایہہ دو چار بدل کھڑے آ، یعنی کہ دھپ بڑی تیز اے۔ 3 تاریخ نوں نا کیہا بارش ہوئے گی، دیکھنے آں ہن ہوندی کہ نہیں، باقی اللہ تعالیٰ بچائے۔ بہت بارش ہو گئی سوہنے ربا، ہن بس کر دے سوہنے ربا، ماڑے بندے آں سوہنے ربا۔ ماشاءاللہ جی، نمبو دے بوٹا جیہڑا اسی لایا اے نا، بور لگ گیا، عنقریب ہی جیہڑے نیں نا تے انشاءاللہ نمبو لگنے شروع ہو جان گے۔ پہلے ایسے ہی اکے ٹہنی تے سی، ہن ادھر وی ہو گئے، ادھر وی ہو گئے، ادھر وی ہو گئے۔ ایہہ وی ویکھو، ایہہ وی بور لگ رہیا اے۔ انشاءاللہ تعالیٰ ایہہ پورا سال ہی نمبو لگدے آ ایہدے تے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، افطاری ہون دے وچوں اجے کم از کم 45 منٹ کہ 50 منٹ پئے نیں تے بیگم صاحبہ نے سموسے مینوں کڈھ کے آواز مار لئی اے کہ بھئی عمران، سموسے بنے پئے، لے جاؤ۔ تے ہاں جی، تسی ٹیبل لگاؤ تے ہر چیز، سموسے وغیرہ رکھو۔ تے بیگم کہہ رہی میں روٹی بناواں۔ ہاں جی، میں افطاری توں پہلے پہلے۔ ایہہ دیکھو، بیگم صاحبہ نے ہر چیز تیار کر لئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ ٹیبل پیا، آپاں ایہہ لے جانے آں پہلے۔ ایہدا کپڑا کتھے بیگم، ٹیبل دا؟ کمرے چ ہی اے، باہر چ۔ چھیتی کرو بیگم صاحبہ، چھیتی، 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 چھیتی آؤندا آئیں، ویہندا آئیں، ہیرے والیا ویکھدا آئیں وے میرا لونگ گواچا۔ لو جی، پونا آ گیا، باقی سموسے نکل رہے نیں تے میں باہر جا کے سیل شروع کردا انشاءاللہ۔ کل سانوں بیگم کنے پیسے بچے سی کل آپاں نوں؟ شکر الحمدللہ، 150 روپے۔ ماشاءاللہ۔ تے اج انشاءاللہ تعالیٰ سانوں جیہڑا اے نا 200، 250، 300 یا 500 دے راؤنڈ اباؤٹ we بچ سکدا۔ لو جی، الحمدللہ اسی اپنی دکانداری کھول لئی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ بیگم، واقعی گوشت بڑا بنیا ہوندا اے۔ ہیگا کلیجی پوٹا بنیا۔ ہیگا کلیجی پوٹا، بیگم تاں چھا گئی اے۔ فائنل ٹچ جیہڑا نا اوہ دے توں بغیر نا ذائقہ نہیں آنا، ایہہ وی آخری جیہڑا نا۔ آخری ٹچ اے۔ ہاں جی، آخری ٹچ۔ دھنیا دا ٹچ دتا جا رہیا۔ واہ، کیا بات اے۔ ہیں؟ میں کہنا خوشبو وی بڑی پیاری آ رہی۔ روزہ، روزہ اے تہاڈا، خیال کرو۔ ویسے روزہ ایڈا وی کچا نہیں ہوندا، ایڈا وی ایمان ماڑا نہیں ہوندا کہ روٹی سالن دے۔ اچھا جی۔ میں تاں دیکھ رہیا۔ ماشاءاللہ جی، افطاری ہو گئی، بیگم صاحبہ سالن پا رہی اے، جیہڑا بیگم صاحبہ نوں اج سرپرائز میں دتا اے، ہیں۔ چھوٹی جیہی خواہش بیگم صاحبہ دی پوری کیتی، چھوٹی جیہی خواہش اے۔ افطاری the time ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیگم صاحب کھولو۔ ایہہ کی؟ ایہہ آپاں بعد چ بھین بھائی نوں دسدے آں، پہلے روزہ کھول۔ ہاں، بعد دسے گی۔ پیسے پھڑی بیٹھی نا، بعد دسے گی۔ الحمدللہ، افطاری اسی کر لئی اے تے جیہڑے خرچہ کیتا سی نکل کے، اس توں بعد جیہڑا منافع ہویا نا 100 روپے دا ہویا، شکر الحمدللہ اینا ہی ہویا، ساڈے واسطے ایہہ وی بڑی خوشی دی گل۔ تے اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔